بسم اللہ الرحمن الرحیم شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ الحمدللہ الحمدللہ نحمده ونؤمن به ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله تعالى عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي العلماء ورثة الأنبياء أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون
رات دا جاگنا بڑا اوکھا تے نہیں جاگدا کوئی بیکار راتی ایک جاگدا چور جو سانے اتے تے دوجا جاگدا رب دا طلبگار راتی او ویرو جدوں سارے سو جاندے اکو جاگدائی پروردگار راتی ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات اقدس واسطے ہے درود و سلام امام المجاہدین امام المرسلین سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلی اور بالا واسطے ہے رمضان المبارک دا دوسرا خطبہ جمعہ ہے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا جڑا اللہ وال توبہ دی نیت نال اللہ دا خوف رکھ دیاں رب وال آندہ ہے پیدل آندہ ہے اللہ دی رحمت دے وال دوڑ کے آندہ دنیا دیا بندیاں کون سوال کرو نہ منگو نہ تے او ناراض ہو جاندے لیکن میرا مالک ایسا خالق کائنات نے فرمایا میرے بندیوں میرے کو منگو سوال کرو جتنا میرے کو مانگو گے میں اتنا راضی ہوں گا سانو تے اصل دے اندر دنیا دیاں چیزاں نے اللہ تو دور کیتا ہے نا جس طرح حضرت انس رضی اللہ تعالی عنہ نے فرمایا روایتاں دی صحیح فرماندے نے بدبختی دی علامت ہوندی ہے کہ بندے دیاں اکھاں وچوں آنسو ہی نہ آن یہ بدبختی دی علامت ہے اس تو بڑی کی بدبختی ہو سکتی ہے کہ جس رب دے سامنے اسی جھکنے ہاں سانو رونا ہی نہیں آندا گناہ تے گناہ کیتی جانے ہیں گناہاں دی بھرمار ہے لیکن اس دے باوجود دل اتنا ہو گیا کہ رونا ہی نہیں آتا فرمایا اس تو بندہ بدبخت نہیں ہو سکتا جنہوں اپنے اللہ دے سامنے رونا ہی نہ آوے اے بھی بدبختی دی علامت ہے دل پتھر ہو گیا اور یاد رکھیے گناہ کرن دی وجہ تو بندے دا دل پتھر ہوندا ہے سخت ہوندا ہے سے تیسرے نمبر تے حضرت انس فرمان نبی پاک نے فرمایا لمیاں امیداں بندے نو تباہ کر دیں دیا میں انہیں کروڑ کماواں گا انہیں لکھ ہون گے ٹھیک ہے مال و دولت اللہ دی نعمت ہے لیکن اللہ دے پیغمبر نے فرمایا لمبیاں امیداں نہ باندھئے لمبیاں امیداں بندے نو تباہ کر کے رکھ دے دیا نے اللہ اور اس دے رسول دے تقاضیاں تو عقائد تو دور کر دیا مال و دولت دی حرص یہ چوتھا کام میں اے نبی علیہ السلام نے فرمایا بدبختی دی علامت ہے مال رزق اللہ دی نعمت بھی ہے جدو بندہ اسراف کرتا ہے بندہ اوقات تو باہر جانتا ہے بندہ رہندا ہی مال و دولت دے پیچھے وے اپنا الہی انہوں سمجھ لیندہ ہے پھر اللہ دی محبت ختم ہو جاندی ہے نبی محترم علیہ السلام دے صحابہ کرام ایسیاں شخصیات سن کہ صحابہ کرام مالدار ہونے دے باوجود انہوں نے سال دی زکاة پیندی نہیں سی بعض صحابہ کیونکہ مال جمع رہندہ نہیں سی زکاة پینی نہیں سی نبی محترم علیہ السلام نے فرمایا کہ لوگو اللہ دے ڈر دی وجہ تو رون والا بندہ اس وقت تک نہیں آگ اندر جلایا جائے گا جس وقت تک وہ بندہ اللہ نال پیار کردہ رہندا ہے اللہ نال اس دی محبت قائم اور دائم رہندی ہے اور اسی طرح نبی محترم علیہ السلام حضرت عقبہ بن عامر اس حدیث دے روایت کر دینے
فرماندے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا کسی نے پوچھیا عامر بن عقبہ کہندے نے میں ہی پوچھیا اللہ دے پیغمبر کولوں قال قلت یا رسول اللہ من نجات ہو کہ سونے نبی جی نجات کس چیز ہے یہ روایت ترمذی اندر آندی ہے تے نبی علیہ السلام نے پتہ کی جواب دیتا فرمایا قال عملک علیک لسانک فرمایا میرے صحابی اور میرے ساتھی نجات اس چیز دے اندر ہے کہ اپنی زبان نو قابو رکھ اپنی زبان نو کنٹرول اندر رکھ عقبہ فرماندے نے 3 گلاں نبی پاک نے مینوں کیتیاں فرمایا پہلی چیز ہے کہ نجات اس چیز اندر ہے تو زبان نو کنٹرول اندر رکھ کیونکہ زبان دے وعدیاں دے بندیاں دیاں تباہیاں پھیریاں زبان دے جھگڑیاں دی وجہ تو بندہ اپنے آپ نو چھوڑ دیندا ہے اپنے رشتہ داراں نو فرمایا دوسرے نمبر تے فرمایا چپ رہیا کر زیادہ تر خاموشی اختیار کریا کر اور اپنے گھر دے اندر زیادہ وقت گزاریا کر اور تیسرے نمبر تے فرمایا اپنے گناہاں نو یاد کر کے عقبہ اکثر رویا کر اے نجات والی چیز ہے اکثر اپنے گناہاں دی کہانیاں نو یاد کر کے رویا کر اور نبی محترم رسول معظم صلی اللہ علیہ وسلم دی ترمذی دی حدیث ہے حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہ بیان فرماتے نے کہا سمیت رسول اللہ صلی اللہ علیہ وسلم میں اللہ دے پیغمبر دی زبان چ سنیا 2 اکھاں دے اتے اللہ نے جہنم دی آگ نو حرام کر دیتا ہے 2 اکھاں نو کدی جہنم دی آگ نہیں چھوے گی 2 بندیاں نو کدی آگ نہیں جہنم دی چھوے گی فرمایا اے او آنکھ ایک او آنکھ جڑی آنکھ اللہ دے ڈر تے خوف دی وجہ تو رات نو آنسو بہان دیگے اللہ اس دی وجہ تو اس آنکھ تے جہنم دی آگ نو حرام کر دیندے نے اور دوسری آنکھ جڑی لشکر اسلام دی خاطر پیرا دین دیگے مجاہد دی آنکھ ہے اللہ نے مجاہد دی آنکھ پیرا دین والی اتے بھی جہنم دی آگ نو حرام کر دیتا ہے اے تے دین دے ویکھو نا دین دی حفاظت ہے اسی بھی کدی پیرا دیتا ہے اسی بھی کدی اپنے رشتہ داراں اپنے احباب دے مال دا پیرا دیتا ہے نہیں دیتا جڑا بندہ اپنے احباب دا پیرا دیندا ہے اللہ پاک او دے اتے بھی جہنم دی آگ نو حرام کر چھوڑدا ہے میری دعا ہے کہ میں چند ہی منٹاں دے اندر جو کچھ بیان کراں اور قرآن پاک دی جڑی آیت کریمہ دا حصہ میں اس وقت تلاوت کر چکیا ہاں اس دے ضمن اندر اردا گرد میں تساں حضرات دے سامنے پیغمبر علیہ السلام دے فرامین اور حدیث پڑھدا چلا جاواں گا میری دعا ہے کہ میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سانو سارے انو عمل کرن دی توفیق عطا فرمائے میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے سینے تے قرآن آیا ہے فرمایا یا ایوہ الذین آمنوا اتقوا اللہ حق تقاتہ ولا تموتن الا وانتم مسلمون فرمایا سنو کائنات والیو میں تو اڈا رب بولنا پیاں تے اپنے نبی دی زبان وچ بولنا وا فرمایا یا ایھا الذین آمنو ایمان والیو میں تو اڈے نال مخاطب ہاں روزے دارو میں تو اڈے نال مخاطب ہاں یا ایھا الذین آمنو اتقوا اللہ ایمان والیو ڈرو نا رب کولوں ڈرو جویں ڈرندا حق ہے فرمایا حق تقاتہ اللہ کو ڈرو جی میں ڈرن دا حق ہے تے اگے فرمایا ولا تموتن الا وانتم مسلمون
فرمایا مرد دم تک مسلمان رہو، مرد دم تک مومن رہو، مرد دم تک مسلمان، مرد دم تک مسلمان رہو تے توانو مومن تے مسلماناں والی موت آنی چاہی دیئے۔ سونیو قرآن پاک دی آیت دا میں حصہ میں تلاوت کیتا ہے، میرے نبی فرماندے نے اکثرہم للموتی، اپنی موت نو اکثر یاد رکھیا کرو۔ جڑا ڈرن والا بندہ ہوندا اپنی موت نو یاد رکھدا ہے۔ میرے پیغمبر نو کسے پوچھیا عقل مند بندہ کون ہے؟ میرے نبی فرماندے نے جڑا اپنی موت نو یاد رکھدا ہے۔ اور میرے اور تساں دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا لوگو قبر دی بھی تیاری کر لو نا، قبر دی تیاری کرو، کیوں اے او گھاٹی ہے جتھے بندے دا جزا تے سزا والا معاملہ ہونا بے۔ اور میرے محبوب پیغمبر ایک جنازے تو گزرے نے، سیدنا برا بن عازب رضی اللہ تعالیٰ عنہ بیان فرماندے نے قالا کننا مع رسول اللہ، اسی اللہ دے نبی دے ناڑی جانے پہ جنازے دے اندر، میرے محبوب پیغمبر فی جنازتن، جنازے اندر میرے پیغمبر جناب جنازے اندر شریک نے، اسی بھی اس جنازے دے اندر شریکاں۔ فجلس علی شفیر القبر، ہلے قبر تیار دھون دے اندر کچھ ٹائم باقی ہے، تھوڑا جا وقت اگلے ہو قبر تیار ہون دے اندر باقی ہے۔ صحابہ نے میت نو قبر دے نال رکھ دیتا ہے، قبر تیار ہوندی پئی ہے تے اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم فرماندے نے قالا یا اخوانی، قالا یا اخوانی، او میرے ویرو لمثل ھذا فاعدوا، آپ فرماندے نے اس مقام دی تیاری کر لو میرے ساتھیوں تے میرے بھائیوں، اس قبر دی تیاری کرو نا۔ فرمایا اے او جگائے، فرمایا ان قبر روضۃ من ریاض الجنہ او حفرۃ من حفر النار، فرمایا لوگو قبر یا جنت دے باغاں وچوں باغ ہے یا جہنم دے گڑیاں چوں گڑائے۔ میرے محبوب علیہ السلام نے آگاہ کیتا ہے، اور اللہ دے محبوب پیغمبر علیہ السلام نے فرمایا لوگو جنہ رب دا ڈر پیدا کیتا ہے، جنہ اللہ دا خوف پیدا کیتا ہے، جنہ رب دا ڈر تے خوف پیدا کیتا، پھر اللہ کو ڈر دی وجہ تو انہاں کو پاویں گناہ زمین تو اسمان تک ہو گئے، اللہ نے انہاں نو معاف کر دیتا ہے۔ میرے پیغمبر دی صحیح حدیث ہے، بنی اسرائیل دا بندہ انہیں 99 قتل کیتے سن، 99 قتل کرن تو بعد او دے دل دے اندر خوف آیا تے انہوں معافی منگن دا جناب، انہوں دین دے اندر رب دا انج دا خوف آیا، اللہ کو معافی منگنا چاہندا ہے، اللہ نال صلح کرنا چاہندا ہے، انہوں کسے دسیا تو فدا جگہ تے جانا تے اتھے اللہ دا بندہ وے، تیری او دے نال ملاقات ہو جائے گی، جدو ملاقات ہوئے گی تے تو رب دے والا جائیں گا تے اللہ تینوں معاف کر دے گا۔ او جناب ٹردا ٹردا چلدا چلدا جدو اس بندے کڑ پہنچیا کہندا اللہ دے بندیا میں 99 قتل کیتے نے تے میریاں معافیاں ہو جان گیاں کہ نہیں؟ میں 99 بندے مار کے آیا تے نہ حق قتل کر کے آیا ماں، تے اے کہندا تیری معافی کوئی نہیں، تیری معافی کوئی نہیں، انہیں انہوں اس مار دیتا تے 100 دے پورے ہو گئے۔ اگے نکلیا نکلدا پہنچیا نو دسیا فلان جگہ تے جا، اللہ دی زمین تے اوتھے ایک رب دا بندہ تے اللہ دا ولی رہندا ہے، اے ادھر ٹر پیندا ہے، چلدیاں اے دی نیت معافی منگن دی ہے، اے دی نیت اللہ پاک کو توبہ کرن دی ہے، رستے دے اندر انہوں موت والا معاملہ در پیش آ گیا ہے، رب نے اے دی زندگی دیاں روٹیاں ختم کر دیتیاں، اللہ نے دے کھان پین دا نظام ختم کر دیتا ہے، اے دی زندگی ختم ہو گئی ہے، جدر توبہ وال جا رہے ہیں، توبہ والے علاقے دے اندر جاندہ پہ آئے، رستے اندر انہوں موت آ گئی ہے، اصل دے اندر جدو ٹر کے گیا ہے، وہ زمین دی جگہ تھوڑی ہے، جدر جانا میں وہ مسافت بہت زیادہ لمبی چوڑی ہے، فرشتے رب کوڑا گئے، اے تے جہنمی بندہ ہے، اے جنتی کی میں ہو سکتا ہے، انہیں تے
توبہ ہی نہیں کیتی. میرے پیغمبر دی تے حدیث بھی سنو. آپ فرماندے نے جدو بندہ کو نیت بنا لیندا ہے گناہگار میں کہ اللہ کو معافی منگاں گا, اللہ فرماندے نے او میرے فرشتے ہو اے دی معافی منگن دا اجر دا لکھ دیتا جائے. ہلے انہیں معافی منگی کوئی نہیں, اللہ پاک نے معاف نیت دے بدلے ہی کر دیتا ہے. تے ادھر بندہ رب دے سامنے نیت کردہ ہے معافی دی, ادھر گناہگار گناہ دی نیت کردہ ہے. فرمایا فرشتے ہو نہ لکھے آجے نہ لکھے آجے جب تک میرا بندہ گناہ کر نہ لوے تے لکھنا بھی کرن تو بعد ایک دا گناہ میں شاید دے دل وچ رحم آ جائے تے میرے نال صلح کر لوے. میرے آقا فرماندے ہیں, اللہ فرماندے نے فرشتے ہو زمین نو ناپ لو نا, جدر زمین زیادہ ہوئے گی او جہنم دے اندر فرشتے لے جان گے. جے جنت وال جدر جا رہا ہے اس بندے وال مسافت تھوڑی ہے جدر انہیں توبہ کرنی ہے جنت والے فرشتے لے جان گے. چنانچہ اللہ نے زمین نو حکم دے دیتا ہے. اصل دے اندر سفر بڑا لمبا ہے تے مسافت جڑی ہے نیک علاقے وال جدر جاندا پیا تے بہت زیادہ ہے. اللہ نے زمین نو سمیٹن دا, زمین نو سمٹن دا, زمین نو قلت دے اندر آن دا حکم دے دیتا ہے, سفر نو کام کرن دا حکم دے دیتا ہے. چنانچہ فرشتیاں نے زمین نو ناپیا, کی ویکھیا کہ جدر جاندا پیا ادھر تے جناب سفر دی کمی ہے, جدروں آیا وہ بہت زیادہ سفر ہو گیا. میرے آقا فرماندے نے اس بندے نو رب نے معاف کرن دا پروگرام بنا لیا. ادھروں جناب اے بندہ جدو رب دے ہاں پہنچ جائے جنت والے فرشتے لے گئے تے اللہ نے اس بندے نو نیت ہی معاف کر دیتا ہے. معافی ہلے منگی کوئی نہیں ہے, دی نیت دے کہ میں رب کو معافی منگنی ہے فلاں دے علاقے اندر. قل یا عبادی الذین اسرفوا علی انفسہم لا تقنطوا من رحمت اللہ ان اللہ یغفر الذنوب جميعا انہ هو الغفور الرحیم. فرمایا میں تے ماواں نال ود کے پیار کرنا, میں تے 10 ماواں ہون تے اللہ کہندے نے میں اپنے بندے نال اس تو بھی زیادہ پیار کرنا وا. پیغمبر فرماندے نے لوگو گل سنو نا, ایک دنیا دے اندر انج دا بندہ بھی گزرے ہے, انج دا بندہ بھی دنیا تے گزرے ہے, انج دا آدمی بھی دنیا تے گزرے ہے. 100 نو معاف کر دیتا ہے قاتل دے نو. اللہ دے محبوب پیغمبر علیہ السلام نے فرمایا انہیں رب دے ڈر دی وجہ تو سارا کام کیتا, نیت تے معافی مل گئی. ایک اور بنی اسرائیلی بندہ ایک نے جگہ خرید لئیے تے دوسرے نے فروخت کر دیتی ہے. ایک بندہ جگہ لین والا ایک دین والا. آقا فرماندے نے روایت صحیح آندی ہے جنہیں جگہ خریدی ہے انہیں جگہ جدو خرید لئیے تے او جگہ دے وچوں سونے دا مٹکا نکل آیا وے, بڑا زیادہ کر کے سونا اس زمین وچوں نکلے ہے. انہیں سونے دا مٹکا پکڑے ہے تے او دے جناب دین والے دے کول ٹر گیا. کہندا لے بھی پھاڑا پنا سونے دا مٹکا, میرے کول جگہ دے میں تینوں جگہ دے پیسے دیتے نے, سونے دے مٹکے دے تے دیتے ہی کوئی نہیں. اے کہندا او گل سن میں جگہ تینوں فروخت کر دیتی ہے, ہن جگہ وچوں سونا نکلے تاں تیرا ہے, چاندی نکلے لویا نکلے تاں تیرا ہے. اے کہندا نانا اپنے سر پار اتار دا پیا تے میرے تے پاندا پیا ہے. ہن اس تیرا میں اصل اندر جگہ دے پیسے دیتے نے, اے تے اضافی مال نکلے تے تیرا ہی بنتا ہے. انہاں تا جناب جھگڑا طویل تو طوالت اختیار کر گیا. ایک تیسرے بندے نے سنی, وہ کہندا گل سنو اسی تیرا مسئلہ, گل سنو لڑو نہ میں تہاڈا مسئلہ حل کر دینا. اکھے وجہ کی ہے, اکھے جگہ میں اس بندے کو خریدی ہے, اینوں پیسے دے دیتے نے, اے دی جگہ جڑی میں لئی او دے وچوں سونے دا مٹکا نکل آیا ہے تے میں کہنا اے تیرا ہے. اے کہندا نہیں تو خرید
خرید لئیے، سونا نکلے تاں تیرا، مٹی نکلے تاں دے وچوں تیری، لویا نکلے تاں تیرا، تے جھگڑا کدے تے ہو رہا ہے؟ سونے تے مٹکے تے ایتھے کوئی جُتی نہیں چھڑدا، ایتھے کوئی 200 روپیہ رکھ کے دیکھو گا، ساڑھے پکے مسلمان ہوتے پیر رکھ کے تے کھلوتے نہ رہن تے تاں کیا جے؟ سونے دا مٹکا اے تے جھگڑا پہ گیا، وہ کہندا نہیں تیرا اے، اے کہندا نہیں میرا کوئی نہیں ہے تے تیرا اے۔ وہ کہندا اللہ دے بندے ہو گل سنو نا، تہاڈی کو اولاد موجود ہے کہ کوئی نہ؟ ایک کہندا میرا بیٹا ہے، دوسرا کہندا میری بیٹی ہے۔ وہ کہنے لگا اللہ دے بندے ہو نہ دا آپس اندر نکاح کر دیو، نہ تے سونے دا مٹکا او نہ تے خرچ کر دیو، تہاڈا بھی معاملہ حل ہو جائے گا تے تہاڈے بیٹیاں تے بیٹے دا گھر بھی جڑا وہ وس جائے گا۔ نہیں نبی پاک صلی اللہ علیہ وسلم نے حدیث بیان کی تھی تو کیوں کی تھی ہے؟ یہ وچوں وصیت و نصیحت کی ملتی ہے بھی حرام زدگی نہیں کرنی، حلال کم کرنا ہے تے اپنے رب نو منان دی خاطر کم ایک نمبر تے کم دی اس کرنا ہے جس دے اندر اللہ دی رضا ہوے۔ دعا کرو اللہ پاک سانو سارے انو اس طرح دے عمل، اس طرح دیاں نیتاں بنان دی توفیق دے۔ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر فرماندے نے انما الاعمال بالنیات، اعمال دا دار و مدار نیت دے اوپر، اعمال دا دار و مدار نیت دے اندر، جس طرح دی نیت کرو گے اس طرح دا معاملہ کر دیتا جائے گا، جس طرح دی نیت بناؤ گے اللہ پاک تانوں جدا عطا کر دے گا۔ میرے آقا فرماندے نے اللہ اتے زن رکھیا کرو، زن رکھیا کرو، کیونکہ جڑا بندہ رب اتے زن رکھدا ہے اللہ فرماندے نے میرے متعلق میرے بندے ہو جویں دا گمان کرو گے میں انج دا تانوں عطا کر دواں گا۔ اللہ دے متعلق اچھا گمان رکھنا چاہیے، میرے سونےو رب دے متعلق اچھی نیت تے سوچ رکھنی چاہیے، رب دے متعلق سچ اچھی تے نیت سچی سوچ کی ہے، اسی رب دے وال انشاءاللہ جانا ہے، اللہ نے سانو جنت دینی ہے، اے رب دے وال اچھا گمان ہے، اللہ پاک نے سانو جنت الفردوس دا اعلی مقام نصیب کرنا میں۔ میرے محبوب علیہ الصلوۃ والسلام نے فرمایا اللہ دے ہاں وہ بندہ کامیاب ہے ہاتھ چک کے گناہاں دی معافی منگن والا۔ میرے محبوب پیغمبر کو ایک بی بی چلدی چلدی آئی صلی اللہ علیہ وسلم آکے عرضاں کر دیئے مدینہ منورہ دا واقعہ ہے، کہندی سونے محبوبہ میرے کن بدکاریاں ہو گئیاں نے، سونے محبوبہ میرے کن زناکاری تے بے خیائی ہو گئی ہے، سونے محبوبہ مینوں اللہ کو ڈر آ گیا تے مینوں اپنی موت یاد آ گئی ہے، سونے محبوبہ مینوں پاک کرو نا، سونے محبوبہ مینوں پاک کر دو، سونے محبوبہ مینوں پاک کر دو۔ پہلے نمبر تے آئی ہے کہندی ہے طاہرنی یا رسول اللہ، سونے مینوں پاک کیتا جائے میرے کولوں بدکاریاں ہو گئیاں نے۔ فرمایا جا بی بی توبہ کر، اور دوسری مرتبہ کے پھر کہندی ہے میرے کول بدکاری ہوئی ہے، میرے نبی نے پھر واپس ٹور دیتا تے فرمایا جا توبہ کر، اور تیسری مرتبہ میرے پیغمبر کو آئی ہے آکے کہندی ہے سونیا میرے کو بے خیائیاں ہو گئیاں نے تے بدکاریاں ہو گئیاں نے، سونیا محبوبہ مینوں پاک کرو نا، مینوں موت آ گیا اس حالت اندر دسو میں جہنم دے گڑے اندر چلی جاواں گی تے میرا دنیا دا معاملہ بربادی دا لت جائے گا۔ جدو تین واروں نے گواہیاں جناب دیتیاں نے میرے پیغمبر دی اے بھی حدیث آ گئی ہے، آپ فرماندے نے جب تک بندہ گناہ دا تعلق اپنے نال رکھ دائے اللہ پاک اس بندے نو معاف کر دیندا ہے۔ تے جدو اپنے متعلقہ تین گواہیاں نے دتیاں فرمایا بی بی جدو بچہ پیدا ہوئے گا پھر آمیں، وہ عورت جناب بچہ پیدا ہویا ہے وہ چک کر کے میرے پیغمبر کو لے کے آ گئی ہے، آپ فرماتے نے بی بی جدو تیرا بیٹا دودھ پین دے قابل ہوئے گا پھر آمیں، میرے
میرے پیغمبر کو آئیے چاندی جناب مہینے اندر انہیں اپنے بیٹے نو دودھ پلان تے لاتا ہے باپ دے اندر میرے پیغمبر نو کہندی ہے سونے اما بوبا ہونی پاک کر دو نا میرے نبی فرماندے نے بی بی جدو تیرا بیٹا روٹی کھان دے قابل ہوئے گا پھر آمینہ تو بے حیائی گناہ کیتا تیرے بچے دا تے قصور کوئی نہیں انہیں دنہ دے اندر ہی اپنے بچے نو روٹی تے لگاتا ہے حدیث آندی انہیں جناب اینج کر کے روٹی دا لقمہ اپنے بچے دے ہاتھ اندر پکڑایا ہے آکے کہندی ہے دربار رسالت دے اندر طاہرنی یا رسول اللہ سونے میں پاک کر دو نا سونے میں پاک کر دو میرے پیغمبر نے صحابہ نو حکم دیتا ہے فرمایا نو رجم کر دیو نا ایک ہڈی یا پتھر سیدنا خالد بن ولید رضی اللہ تعالیٰ عنہ نے پکڑیا ہے اس عورت دے جسم وال ماریا ہے خون دا پھوارا نکلیا تے خالد بن ولید دے کپڑیاں دے اتے دا خون پہ گیا ہے تے خالد بن ولید نے کچھ عجیب گلاں کیتیاں رضی اللہ تعالیٰ عنہ انج دی سے تے انج دی سے دنیا تو جاندیاں میرے کپڑیاں تے خونے دا پہ گیا ہے ایک ناپاک بی بی سی ایک گناہگار عورت سی گل چلدی میرے نبی دے دربار دے اندر پہنچی ہے سونے اما بوبا وہ عورت دے متعلقہ سیدنا خالد بن ولید دی زبان چو انج دیاں گلاں ادا ہو گئیاں تے میرے پیغمبر فرماندے نے تانوں کی پتہ ہے انہیں 2-3 سالاں دے اندر رو کے رب نو انج دا منایا ہے رو کے انج دا اس بی بی نے منایا ہے بچہ پیدا ہون تو لے کے بچے دے کھانا کھان تک او میرے صحابہ کیا تانوں پتہ ہے انہیں کنج دی رب دے سامنے پکی تے سچی توبہ کیتی ہے میرے پیغمبر فرماندے نے اگر اس بی بی دا حال تسی میرے کولوں پوچھنا چاہندے ہو میں دسنا تے نہیں سا چاہندا لیکن اس عورت دی عزت بھی محفوظ کرنی ہے اس بی بی نے میرے صحابہ انج دی پکی توبہ کیتی ہے انج دی سچی توبہ کیتی ہے اگر اس بی بی دی کلی توبہ مدینے دے گناہگاراں دے اندر تقسیم کر دیتی جاوے تے اللہ سارے گناہگاراں نو معاف کر دے انج دی پکی انہیں توبہ کیتی ہے اگر اس بی بی بعد حدیثاں اندر آندا ہے 40 بندیاں دے اندر دے جناب توبہ نو بانٹ دیتا جائے اللہ دے توبہ دی وجہ تو 40 بندیاں 40 گناہگاراں نو معافیاں نصیب کر دے میرے آقا فرماندے نے انج دی انہیں توبہ کیتی ہے اس واسطے کسے گناہگار نو تانا نہ ماریا کرو کسے گناہگار دے سامنے او اپنے آپ نو بڑے آیا نہ کرو تے دے گناہاں دی وجہ تو نو شرمندہ نہ کریا کرو بلکہ سمجھانا ہوئے تے علیحدگی اندر سمجھا دیا کرو میرے پیغمبر نے فرمایا او لوگو قرآن دی ایت جے قل یا عبادی الذین اسرفوا علی انفسہم لا تقنطوا من رحمت اللہ اللہ دی رحمت تو امیدوار رہنا ہے اللہ دی رحمت تو بے امید نہیں ہونا توجہ رکھیے میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے آپ نے فرمایا لوگو اللہ تو ڈرن والا بندہ اپنی موت نو اکثر یاد رکھ دے اپنی موت نو یاد رکھیا کر کے اپنی قبر نو یاد رکھیا کر روایت مسلم دے اندر تے جناب ابن احمد دے اندر آندی ہے حضرت انس رضی اللہ تعالی عنہ بیان فرماندے نے میرے پیغمبر نے فرمایا لولا ان تدافنوا لدعوت اللہ ان یسمعکم من عذاب القبر آپ فرماندے نے میرے صحابہ مینوں ڈر نہ ہوے کہ تسی اپنے مردیاں نو قبراں دے اندر دفن کرنا نہ چھوڑ دو آقا فرماندے نے لدعوت اللہ میں رب کو ہاتھ چوک کے دعا کراں کی دعا کراں این یسمعکم من عذاب القبر میں دعا کراں اللہ تانوں مردیاں دے اوتے پین والا عذاب سناوے اللہ تانوں گندیاں بندیاں دے اوتے جہنم دا قبر دے اندر برکزی زندگی اندر پین والا عذاب تے اودیاں آوازاں سناوے فرمایا میں ڈر جانا وا تے میں خاموش ہو جانا وا لیکن میں دنیا دے گناہاں دی وجہ تو میں دنیا دی بے حیائی ویکھ کے میں بندیاں دیاں بڑھ دیاں کھوئیاں رب دیاں نافرمانیاں
دیکھ کے میرا دل کردا میں ہاتھ چکاں تے اللہ نو کہاں اللہ بخانا انہاں ظالماں نو اے اپنے عذاب دی چلک دنیا تے اللہ بخا انہاں نو عذاب قبر اللہ انہاں سپ تے بچھو دا عذاب بخا جڑا گندیاں بندیاں تے دتا جاندا ہے میرے پیغمبر فرماندے نے آپ نے فرمایا عذاب قبر دے اندر مبتلا بندے رب دے سامنے اپیل کرن گے لیکن انہاں دی اپیل سنی نہیں جائے گی میرے پیغمبر فرماندے نے جدوں نیک بندہ قبر دے اندر جاندا ہے اونوں سلاماں وی پیندیاں نے تے جنت دے دروازے دی کھڑکی وی کھول دتی جاندی ہے میرے پیغمبر نے فرمایا جدوں نیک بندہ جاندا ہے دنیا تو جاندا ہے پھر آقا فرماندے نے جدوں گھروں دی جناب میت تے اونوں جن کو کفن تے دفن کرن واسطے جنازہ دا چک لیا جاندا ہے میرے پیغمبر فرماندے نے او بندہ کہندا ہے جلدی کرو جلدی کرو جلدی کرو کیونکہ نیک بندہ تے کہندا ہے جلدی کرو اوے فٹافٹ مینوں قبر دے اندر لے چلو جلدی جلدی مینوں قبر دے اندر لے کر کے آؤ تے میرے پیغمبر فرماندے نے جے بد بندہ تے واہ ویڑا پاندا ہے او واہ ویڑا کنج پاندا ہے اے اللہ جاندا ہے تے اللہ دا نظام جاندا ہے لیکن میرے پیغمبر نے فرما دیتا ہے سمینا و اطاعنا گل مننی بھی ضروری ہے تے عمل کرنا بھی ضروری ہے میرے پیغمبر فرماندے نے جدوں بد بندے دی روح نو کڈیا جاندا ہے تے میرے پیغمبر فرماندے نے آ کے ڈراؤنیاں شکلاں والے فرشتے بندے دے کول آ جاندے نے کہندے نے یا ایتھا النفس الخبیث اوے خبیثان نکلنا رب وال چل اج تینوں اللہ اپنے عذابات نال اپنے جناب تیریاں نافرمانیاں دا مزہ چکھائے گا اج تیریاں چغلیاں دا مزہ تو چکھنا چل چل رب وال تینوں اج اللہ دے عذاب نے یاد کیتا ہے میرے پیغمبر فرماندے نے آپ نے فرمایا لوکو جدوں آ کے اے فرشتے پیغام سناندے نے کلا پیغام نہیں سناندے لوہے دیاں گرزاں نہ فرشتیاں دے ہاتھ اندر نے زور نڑے دے جسم تے مار دے نے تے بندہ روندا تے کرلاٹا ماردا تے فرشتیاں دیاں نیلیاں نیلیاں ڈراؤنیاں اکھاں ول ویکھدا تے نال اونچی اونچی جناب واویلا کردا تے میرے پیغمبر فرماندے نے اللہ فرماندے نے اس گندے بندے تے دیر نہ کرو میرے فرشتیو انج کرو جلدی کرو اے دی روح نو کڈن دا مرحلہ شروع کرو میرے پیغمبر فرماندے نے رب دے حکم نال پیراں وال فرشتے آندے نے تے پیراں دے اندر اے دی روح نو کڈن دا مرحلہ شروع کیتا جاندا ہے میرے پیغمبر فرماندے نے پھر اے دی روح اتنی ذلیل کر کے نکالی جاندی ہے آقا فرماندے نے جویں کپڑا پائیے نا کانٹے دار درخت دے اوپر اونوں کھینچیے تے او دا جناب حال کی ہوندا ہے او کپڑا لیرو لیر ہو جاندا ہے اس بندے دی روح میں لیرو لیر ہو جاندی ہے میرے محبوب پیغمبر نے فرمایا پھر اے دی روح جناب ایتھوں نکلنا شروع ہو جاندی رب دے حکم نال اے دی روح پنڈیاں وچوں نکلدی اے گوڈیاں وچوں نکلدی روح بندے دی فرشتے کڈدے نے تے لک وچوں پٹ وچوں نکلدی اے لکا وچوں نکلدی کمر تک آندی ہے او لکون دے اندر بعض بندیاں دی روح ایتھے آ کے پھس جاندی ہے میرے پیغمبر فرماندے نے جدوں کوئی جناب تہاڈا ویرا یا ہمشیرہ موت دے منہ تے پیا ہووے نا او دے واسطے ثابت قدم دی دعا کریا کرو او دے سامنے پڑھیا کرو لا الہ میرے نبی فرماندے نے گندا بندہ کہندا اوئے مینوں کتھے لے چلے جے اوئے مینوں کدھر لے ٹرے جے میرے آقا فرماندے نے اس بندے نو قبر ول جایا جاندا ہے جدوں قبر دے حوالے نو کیتا جاندا ہے قبر دے حوالے تے فرشتے آ جاندے نے تے فرشتے آ کے کہندے نے دس وی بیلیا اللہ کونی نبی کونی دین تیرا کی ہے اے کہندا ہاں لا ادری اوے کوئی پتہ نہیں اللہ کون ہے اللہ والے کام میں نے کیتے ہون گے تینوں پتہ ہوئے گا کہنا میں نے کوئی پتہ نہیں رب کون ہے کوئی پتہ نہیں نبی کون ہے کوئی پتہ نہیں فرشتیاں نو میرے پیغمبر فرماندے رب آرڈر دیتا ہے دے وال جہنم دا دروازہ کھولو نا انہوں پتہ چلے کھولو تو میرے پیغمبر فرماندے نے جہنم دی کھڑکی کھول دیتی جاندی ہے تے دے نیچے جہنم دا بچھونا بچھا دیتا جاندہ ہے
روندا پھر کرلاٹا ماردا اے حال جے روزہ چھڈن والے ہو غور کرو تے قبر آندی ہے دیوا بال لے آویں ایتھوں تے میں وچ سخت خندیرا میں وچ فرش فروش نہ کوئی تو فرش بناویں میرا میرے محبوب پیغمبر علیہ السلام نے فرمایا ہن نیک بندہ دنیا تو جا رہا ہے نیک بندے نو رون والا محلہ نیک بندہ دنیا تو گیا ہے میرے نبی فرماندے نے زبان تو ایندا کلمہ جاری ہو گیا جاندیاں جاندیاں سیدنا علقمہ میرے محبوب پیغمبر دا ایک جانثار ہے او دی روح نہیں نکلدی پئی روایت صحیح ہے تے میرے پیغمبر نو دسیا گیا سونے محبوبہ ایک فلاں بندہ ہے او موت و حیات دی کشمکش دے اندر ہے میرے محبوب پیغمبر علیہ السلام اپنے صحابہ نو لے کر کے اس دے گھر ٹر گئے فرمایا اے دی امی زندہ ہے کہ نہیں زندہ اے دا ابو زندہ ہے کہ نہیں زندہ دسیا گیا سونے دی بوڑی ایک اماں موجود ہے اے دا باپ تے موجود نہیں دی اماں دنیا تے موجود ہے میرے پیغمبر فرماندے نے مینوں علقمہ دی اماں دے کول لے کے چلو مینوں علقمہ دی اماں دے کول لے کے چلو او مائی نے سوٹی پکڑی ہے تے اڑدی اڑدی میرے پیغمبر دے ول آ رہی ہے میرے نبی فرماندے نی اماں مینوں سچی دس تیرے نال او علقمہ دا کس طرح دا انداز سی رہن سہن دا علقمہ تیرے نال کنج دا سلوک کردا سی نی اماں دسنا اماں کہن لگی عرضاں کر دیئے سونے محبوبہ روزے بھی بڑے رکھدا سی روزے بھی بڑے رکھدا سی قرآن بھی بہت زیادہ پڑھدا لیکن سونے محبوبہ میری گل نہیں سی مندا اپنے اہل تے اپنی بیوی بچیاں نو زیادہ ترجیح دیندا سی تے میں اپنے اس دی وجہ تو میں علقمہ دے اتے سخت ناراض ہاں میں اپنے بیٹے علقمہ دے اتے سخت ناراض ہاں میرے پیغمبر نے سلام فرماندے نے اماں اپنے پتر نو معافی کر دے اماں اپنے بیٹے نو معاف کر دے تے اماں عرضاں کر دیئے نا محبوبہ جو مرضی ہو جائے میں علقمہ نو کدی نہیں معاف کران گی میرے پیغمبر نے صحابہ نو فرمایا آپ فرماندے نے او میرے صحابہ لکڑیاں جمع کرو لکڑیاں صحابہ نے جمع کیتیاں تے ماں پوچھ دیئے سونے محبوبہ لکڑیاں پلا تساں کی کر دیاں نے اگر علقمہ نو تیرے پتر نو اماں تیرے سامنے اسی آگ دے اندر جلانا میں کیونکہ تو انہوں معاف نہیں کر رہی کہندی اماں سونے محبوبہ میں اپنے پتر نو آگ دے اندر جلان تے نہیں دواں گی میں مار جاواں گی لیکن کم نہیں ہون دواں گی میرے آقا فرماندے نے اماں اے تے دنیا دی آگے تے اماں جے تو اپنے بیٹے نو معاف نہیں کریں گی تے جہنم دی آگے دے تو 100 درجے ود وے اس آگ نالوں بہتر ہے کہ تیرے پتر نو آج ہی جلا دیتا جائے میرے پیغمبر نو اماں عرضاں کر دیئے سونے محبوبہ جاؤ میں تو انو گواہ بنا کے کہنی ہوں میں اپنے پتر نو معاف کر دیتا ہے میں اپنے بیٹے نو معافیاں نصیب کر دیتیاں نے میرے آقا نے اپنے صحابی نو بھیجیا جاؤ پتہ کرو علقمہ دی زبان تے کلمہ جاری ہویا کہ نہیں جاری ہویا جاؤ دیکھو نا علقمہ دی زبان تے کلمہ جاری ہویا کہ نہیں ہویا تے میرے محبوب پیغمبر نے صحابی نے علقمہ دے دروازے تے پہنچ دیا اللہ دے محبوب پیغمبر نو عرض کی تھی سونیا محبوب علقمہ زبان تو جملے کو بولتا ہے اتنی دیر نو میرے نبی بھی ٹر گئے اللہ دے پیغمبر نے کی ویکھیا علقمہ پڑھدا لا الہ الا اللہ میرے محبوب پیغمبر علیہ السلام نے فرمایا علقمہ تیرا راضی ہو گیا کیونکہ علقمہ دی اماں نے انہوں معاف کر دیتا ہے علقمہ دی ماں نے معاف کرتا ہے میرے محبوب پیغمبر اور دیکھے آکی اسے دن علقمہ دی موت واقع ہو گئی ہے میرے محبوب علیہ السلام نے فرمایا اور لوگوں قبر دا عذاب چڑھایا جائے گا وہ قبر دا عذاب دیتا جائے گا ماں پیاں دی نافرمانی دی ایک وجہ ہے جڑا بندہ اپنے ماں
باپ دی نافرمانی کردا ہے او قبر دے عذاب تو بھی نہیں بچ سکدا، او دی زبان تے کلمہ بھی نہیں آ سکدا، او دی حشر بھی بہتر نہیں، او دا قبر دا نظام بھی خراب، او دا حشر بھی خراب۔ جے چاہندے ہو کہ ساڈا قبر و حشر دے اندر کامیابی والا معاملہ ہوئے، میرے نبی فرماندے نے اپنے والدین دی رب کو ڈر کے خدمت کرو۔ میرے محبوب علیہ السلام دی صحیح حدیث ہے، او جناب 3 بندے غار دے اندر پھنس گئے، انہاں نے اپنے اپنے جناب مال دا وسیلہ پایا، اور یاد رکھو نیک مال دا وسیلہ پانا یہ جائز ہے، جائز ہے۔ اپنی نیکیاں دا وسیلہ پا کے رب کو منگو، اپنی نمازاں نو سامنے رکھو نا تے اپنے رب کو سوال کرو۔ انہاں وچوں ایک بندہ کہن لگا یا اللہ تو جاننا ہے میری امی بھی بوڑھی تے میرا ابو بھی بوڑھا تے میں دودھ دا کاروبار کردا سا تے جدو شاماں نو آندے آندے دیر ہو گئی اس ایک دن تے میرے آندیاں نو میری امی بھی سو گئی سی تے میرا ابو بھی سو گیا سی تے سونے محبوبہ میں کی کیتا، میں اپنے بچیاں نو دیکھیا، بیوی نو دیکھیا، میری بیوی تے میرے بچے میرے پیراں اندر بلک دے پیانے تے میں اپنے ماپیاں دے سرانے کھڑا ہو کے دودھ پکڑ کے کھڑا ماں، میرا ذہن ہے کہ جتنی دیر تک میری امی جان دودھ نہیں پین گے، میرے ابو جان دودھ نہیں پین گے، میرے بچے بھی دودھ نہیں پین گے، میری بیوی بھی نہیں دودھ پیوے گی جب تک میری امی تے میرے ابو جان دودھ نہ پی لین۔ سونے محبوبہ کی بڑیا سارا منظر ویکھدا رب سونیا تو پہ آمیں تے رات گزر گئی ہے، صبح دا وقت ہو گیا ہے، میری اماں اٹھی ہے، میرا ابو اٹھیا ہے، میں اٹھ دیا نڑ کے لے اماں جان اے دودھ پی لو نا، ابو جان اے دودھ پی لو۔ اللہ سونیا جے تینو اے عمل میرا امی ابو جان دی خدمت والا پسند ہے تے سونیا پتھر تھوڑا پیچھے کر تے اللہ دے پیغمبر فرماندے نے اللہ نے انہاں دے اعمال دا وسیلہ ویکھ کے انہاں نو پتھر اس غار وچوں نجات دتی ہے۔ سونیا دسن دا مقصد کی ہے ماں باپ نو یاد کرو تے اپنی ماں باپ دی خدمت کرو۔ رب تعالیٰ فرماندے نے بندہ جنہ بھی ڈرن والا ہوئے رب کو معافیاں منگن والا ہوئے جب تک ماپیاں دے حقوق پورے نہیں کرے گا میں اس رب دے برا میں اس رب فرماندے نے کہ بریائی دی میں نو قسم ہے میں اپنے بندے نو کدی معاف نہیں کران گا۔ ایک بندہ ٹردا میرے پیغمبر کو آیا کہندا سونے محبوبہ میں کمان والا تے میرا ابا ویلیاں کھان والا، میں کمانا وا تے میرا ابا میرے پیسے چوری کر کے لے جاندا ہے۔ میرے محبوب علیہ السلام فرماندے نے بلا اپنے باپ نو، او دا باپ مسجد نبوی دے اندر آیا آ کے عرضاں کردا سونے محبوبہ فرمائیے میں آ گیا حاضر ہو گیا۔ فرمایا او بابیا او بزرگا تیرا بیٹا تیریاں شکایتاں لے کے آیا ہے کہ میرا ابو میرے پیسے چوری کر کے لے جاندا ہے، مینوں پوچھدا بھی نہیں تے میرے پیسے چوری کر کے لے جاندا ہے۔ تے او بزرگ رون لگ گیا عرضاں کردا سونے محبوبہ اے چھوٹا جہا ہوندا سی کما نہیں سی سکدا، اے چھوٹا جہا ہوندا سی میں کمائیاں لیا لیا کے نو کھواندا رہیا۔ سونے محبوبہ نے کوئی خواہش کرنی تے میں دی خواہش نو پوریاں کرن دی نیت نال قرض بھی پکڑ لینا، اینوں گڑی لگا لینی تے نو بازار دے اندر لے جانا، جو بھی انہیں من پسندیاں چیزاں انہوں لے کے دنیا۔ سونے محبوبہ میریاں کمائیاں کھاندا کھاندا جوان ہو گیا تے میں کماندا کماندا بڑھا ہو گیا۔ سونے دیکھو میریاں کھڈیاں کمزور ہو گئیاں نے تے میں کما نہیں سکدا۔ سونے محبوبہ مینوں ایمانداری نال دسو میں اپنے پتر دیاں کمائیاں نہیں کھانیاں تے دسو کدیاں کھانیاں نے؟ رحمت عالم بیاں اکھیاں برس پیاں تے میرے آقا بھی رون لگ پے کیونکہ میرے نبی دی امی تے ابو دنیا تے موجود نہیں۔ میرے محبوب پیغمبر نے اپنے جناب صحابی دی کانڈ تے ہاتھ ماریا، آپ فرماندے اللہ دیا بندیا اب ویکھنا تیرا والد کیویں پریشان ہو کے تیرے واسطے رویا ہے۔ آپ فرماندے نے جا تیرا مال بھی تیرے باپ دائے تو بھی اپنے باپ دائے کیونکہ ود ماں دے پیار نالوں کسے دا پیار نہیں، لوگ ماں جیسا دنیا تے کوئی غم خار نہیں۔ ماں ایک ایسی ہے
عظیم ہستی لگے ماواں باج اپنی بیگانی بستی لب جائے ماں جتھوں ایسا کوئی بازار نہیں لوگوں ماں دے پیار جہاں کسے دا پیار نہیں یقین جانو میں تے اگے بھی بڑیاں مثالاں دتیاں نے ادھروں جناب ماں گھر دے اندر پتر دے انتظار دے اندر بیٹھی ہے ادھر بیوی کھانا لگا کے بیٹھی ہے میرا سر دا سائیں آئے گا کٹھے کھانا کھان گے رات 8 بج گیا 9 بج گئے نہ آیا ادھروں بیوی انتظار کر دی بستر تے جا پئیے اوے جدو بیوی دا انتظار مک گیا تو بڈی ماں دی دا انتظار شروع ہو گیا تے ماں دل کرسیاں پڑھ کے تے پھوک مار دیے تے کہندی اللہ خیراں ہون میرے پتر دیاں ہلے میرا پتر مڑ کے نہیں آیا رات دے 12-1 بجے آیا دعا نے کنڈا کھولیا تے جاندا پیا اپنے کمرے اندر تے سونیو ایدی ماں نے پتر دی جاندی کانڈ ویکھیے تے عرشاں ول تے آسماناں ول کر کے کہندی ہے اللہ سونیا کوئی گل نہیں میرے نال بولدا نہیں پر مینوں دسدا تے رہندا ہے اللہ کوئی گل نہیں میرے نال گل نہیں کردا سونیا ربا پر مینوں دسدا تے رہندا ہی او ماں نوں گالیاں کڈن والے آئی ماں دا پیار باپ نوں بکواس کرن والے آ باپ دا پیاری ملا لعن اللہ ملانا والدیہ فرمایا جدے دل اندر رب دا خوف ہوئے باپ تے ماں تے لام تان نہیں کردا میرے پیغمبر نے سختی نال منع کیتا ہے ایتھے تواڈے اندر ایسے بھی موجود نے جنہاں دے ماں پیاں نوں فوت ہویا 40 سال دا عرصہ گزر گیا ہے کہ جے ابو تے امی نوں فوت ہویا 50 سال دا عرصہ دنیا تے گزر گیا ہے انہاں نوں پوچھ کے ویکھو نا جنہاں دے ماں باپ دو گھر ویلے ہو گئے تے جناب گھراں دے اندر سنجاں پہ گئیاں امی نظر نہیں آندی ابو نظر نہیں آندا کمان والا لکھ وے کمائیاں جناب کروڑاں دیاں نے لیکن روندا اے دے باوجود روندا ہے اچھی سونیا ایتھے ماں بہ کے پیار کردی سی ایتھے باپ بہ کے وصیتاں کردا سی اج چار پائی تے نظر آندی ہے لیکن وہ چار پائی تو اٹھ کر کے پیار دین والی اماں نظر نہیں آندی او سونیو انہاں نوں پوچھو نا تواڈے اندر بزرگ سفید داڑیاں والے مینوں نظر آندے نے رمضان دا دوسرا خطبہ جمعہ کیا سونیو تانوں اپنے ماں باپ دی یاد تے آئی ہوئے گی عید دا موقع ہوندا تے ماپے یاد آ جاندے نے خوشی دا موقع ہوندا تے ماپے یاد آ جاندے نے لوگوں ساریاں جناب بہناں بھی موجود نے خالہ بھی موجود نے چچیاں بھی موجود نے لیکن منڈے دی برات جان لگی ہے دولہا بنے ہیں اکو دا مینوں فوت ہون والی امی یاد آئی ہے اٹھ پیا تے قبرستان اسے طریقے دے نال چلا گیا ہے اپنی ماں دی قبر تے بہ گیا کہندا نی اماں پیاری ہے اج پلا تینوں یاد نہیں کرنا تے کنوں یاد کرنا ہے نی اماں اٹھ کے ویکھنا اج تیرے پتر تے خوشیاں دا وقت آیا ہی سونے آؤ تو اماں کنی یاد آندی ہے جدو بندے اتے کوئی بھی خوشی خصوصاً طور تے کو شادی دا جناب منظر بن جائے سونے یتیم ہوئے بہنا یتیم ہو جائے بیٹی تے اپنی بیٹی دے جناب نخرے برن والا باپ ہی دنیا تے نہ ہوئے تے باپ تے بیٹی دے دنیا دے اندر لاڈ بھی دیکھ دائے سونے اب یتیم بیٹی ہوئے یتیم بیٹی دے نکاب دا موقع آوے تے باپ ہی دا زمین دے اندر پہنچ چکیا ہوئے دسو نہ پھر اینا یتیمہ تے دلان تے کی بیدیاں نے میرے آقا فرماندے نے رب کلو ڈر جاؤ اور اینا یتیمہ دا خیال کرو جنہ دے ماپے دنیا تو چلے گئے میرے محبوب علیہ السلام دے کوڑ ایک بندہ آیا سونے محبوبہ دسو تو انو اللہ نے آخر الزمان نبی بنایا ہے وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ دا لقب پایا ہے سونے دسو تو انو اپنی امی بھی یاد آئی ہے کہ نہیں آئی کدی اپنا ابو عبداللہ بھی یاد آیا کہ نہیں آیا میرے پیغمبر رو پہ کہ میرے آقا فرمان دینے او میرے صحابیات ساتھیا او ایک کیمیں دا سوال کیتا ہی کیمیں دا میرے کو آج سوال کرتا ہی انی دیر نو میرے نبی نے نیوی پا لئیے تے رونا شروع کرتا ہے میرے پیغمبر فرمان دینے آقا سونے آمین ماں دی یادو تو بھی آئی
جدو پہلی وہی لے کے جبریل میرے کو آیا سونیا میرے نبی کہندے تے ہون گے کاش اج میری اما زندہ ہوندی تے ویکھ دیو دے پتر محمد نو اللہ نے کنیاں شاناں دے دتیاں نے کاش اج میرا ابو عبداللہ زندہ ہوندا ویکھدا اللہ نے او دے بیٹے محمد نو آخر الزمان نبی بناتا ہے لیکن سونیا تے کھیڈاں ہی قسمت دیاں نے کوئی جوانی اندر جا رہا ہے کوئی بڑھاپے اندر جا رہا ہے کوئی بچپنے اندر جا رہا ہے کسے جوان پتر دے کندے جوان پتراں دی لاش باپ دے کندیاں تے جناب قبرستان دا سفر کر دیئے کسے جوان بیٹے دیاں لاشاں قبرستان دے وال جا رہیاں نے او دنیا نہیں بن دی بندے دی تے بندائی جانی دنیا دا ہائے تھے بنائی پھر دینے مکان لوکی تے اڈائی فانی دنیا دا لسواں تھرسا سرے تے گنڈ میں آخری پیغام دواں تے گل ختم کر دئیے میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے متعلقہ واقعہ ہے ایک جنازہ اترے ہے مکہ مکرمہ دیاں فضاواں دے اندر میرے محبوب پیغمبر علیہ السلام دی جائے پیدائش دے شہر اندر تے کی ویکھے ہے جنازہ آگے آگے جا رہے ہے تے ایک جناب 5-7 سال دا چھوٹا جیا بچہ پھول طرح دوڑدا جنازے دے پیچھے پیچھے ہن تسی پوچھو گے جنازہ کندہ جا رہا ہے تے بچہ دوڑن والا کون ہے جنازہ عبد المطلب میرے پیغمبر دے دادا محترم دا جا رہا ہے جڑا پیچھے پیچھے جا رہا ہے نو رحمت للعالمین کہندے نے میرے پیغمبر دے دادا محترم دنیا تو گئے نے میرے نبی ابو طالب دی کفالت اندر آئے اللہ دے محبوب پیغمبر علیہ السلام نو اج اللہ نے جوانیاں دتیاں نے تے میرے محبوب پیغمبر علیہ السلام نے فرمایا لوگو اللہ پاک نے ملعون بندے نو قرار دیتا ہے جڑا اپنے ماں باپ دی نافرمانی کردا ہے اور اللہ دے محبوب پیغمبر فرماندے نے جڑا بندہ دنیا اندر حرام کھاندا ہے حرام کھان والا بندہ بھی اللہ کولوں ڈردا کوئی نہیں حرام کھان والا بندہ بھی رب کولوں ڈردا کیونکہ حرام انہیں کھانا ادو ہی ہے جدوں انہیں کھل مل جانی ہے تو رب کو انہیں ڈرنا نہیں پورے ملک اندر پیغمبر دی حدیثیں سے نیت نال سنائیے کسے نو سمجھ آ جائے یقین جانو بھابی بھی سود کھائی جاندے نے تے سنی بھی کھائی جاندے نے جو بندی بھی کھائی جاندے نے نمازاں بھی 5 پڑھنے اور جڑا رب کو ڈرے ہو سود کھاندا جڑا رب کو ڈرے ہو حرام کھاندا نبی پاک فرماندے نے سود دے 73 درجے نے تے سارے نالوں چھوٹے درجے دا سود دے وچ جنے سود کھاتا انہیں اپنی ماں نال نکاح کیتا ہے ایک کنی کو وار حدیث سناواں آج 4 بینکاں نے روڑا ہی اس وجہ تو پایا ہے بھی ساڈا سود کیوں بند کیتا ہے اے اسلامی جمہوریہ پاکستان ہے میرے پیغمبر فرماندے نے سود کھان والا بندہ سود دین والا بندہ سود تے گواہ بن والا اے 3-4 لانتی نے 3 ملعون نے تو یقین کرو کہ ساڑھے اہل حدیث لمیاں لمیاں داڑیاں لے سود کھاندے نے اہل سنت صاحب کھاندے نے دیو بندی کھاندے نے سارے مسلمان کلمہ گو کھاندے نے کہ نہیں کھاندے پھر کہندے نے اللہ دی رحمت نہیں آندی مال کٹ دائی جاندہ ہے سارے بندے کمان والے تے سارے کمان والے ایک پہلا کلا کمان والا ہندہ سی 8 کھان والے ہندے سن تے اللہ برکتاں پاندا سی ہن جننے کھان والے اونے ہی کمان والے تے برکت پھر بھی پیندی رات نوں آگے سر جوڑ کے ابے کول ساری روندے نے ابا جی پوری نہیں پئی پوری کنج پوے پوری کرتوتاں ہون دے پوے نبی پاک نے فرمایا لوکو جس قوم دے اندر 2 غلام ہو جاندے نے پھر انہاں نے اللہ دے عذاب نو ڈائریکٹ دعوت دیتی ہے جس قوم دے اندر سود خورام ہو جان پھر انہاں نے اللہ دے عذاب نو خود دعوت دیتی ہے
تے جس قوم دے اندر زانی بندے عام ہو جاندے نے انہاں نے بھی اللہ دے عذاب نو خود دعوت دیتی. دعا ہے کہ اللہ ساڈے اس گھر نو پاکستان نو پوری دھرتی نو سود خوری تو پاک کر دے. قل یا عبادی الذی یا ایھا الذین آمنوا اتقوا اللہ حق تقاتہ ولا تموتن الا وانتم مسلمون. لسوت رسا اے ہوئی تے میں گل سمجھانا چاہنا موت آنی چاہیے تے قرآن والی آنی چاہیے. اب بیگم کوٹ دا واقعہ 2 سال گزر گئے نے اس گل نو جڑی میں تانوں سنان لگا. بیگم کوٹ اندر فضائل صحابہ کانفرنس سجی ہے. ایک رب دا ولی قرآن پڑھن واسطے آ رہا ہے, سٹیج تے آ رہا ہے. اے لائیو موت تسی اس رب دے ولی دی دیکھی ہوئے گی پوری دنیا دے اندر. قاری عبد المتین اصغر رحمت اللہ علیہ جناب آئے نے سٹیج تے قرآن پڑھی, قرآن دی آیت پڑھیے ان الذین یغضون اصواتہم عند رسول اللہ. میرے نبی دے صحابہ او نے جڑے اپنے نبی دی آواز تو اپنی آواز نو چیا نہیں ہون دیندے. تے کہ فرماندے نے فرمایا اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی. قاری عبد المتین صاحب نے آیت دا ترجمہ کیتا کہ نبی دے صحابہ دے دلاں دے اندر اللہ پاک نے امتحان لے آئے تے دلاں وچ تقوی نظر آیا ہے. تے قاری صاحب اگے پڑھدے نے لہم مغفرۃ و اجر عظیم. اللہ فرماندے ہون کہ میرے قرآن دے قاریہ پڑھ لے دنیا تو جاندے جنہ قرآن پڑھ سکنا میں. اب ویکھو نیک بندے دی موت کن جائیے وَآجر نظیم لفظ قرآن دے پورے نہیں ہوئے کہ قاری صاحب دے ساہ پورے ہو گئے. قاری صاحب قرآن پڑھ دیا دنیا تو گئے اور سونیا دنیا تو موت انج دی لے کے جاؤ, شرابی تے زانی موت نہ لے کے جانا. یا ایھا الذین آمنوا اتقوا اللہ حق تقاتہ ولا تموتن الا وانتم مسلمون. ایک بندہ میرے پیغمبر کو آیا آ کے میرے نبی نو کہندا اسلام کس چیز دا نام ہے. انہیں کلمے دے بارے پوچھیا, میرے محبوب علیہ السلام نے سمجھایا انہوں. اللہ دے پیغمبر کو انج کر کے نکلیا, رستے دے اندر سرواری تو بد گیا تے نکل گئی جان. اللہ دے محبوب پیغمبر نے کی ویکھیا, اللہ دے پیغمبر نے فرمایا انہیں نمازاں نہیں پڑھیاں, انہیں قرآن بھی نہیں پڑھیا. اے میرے پیغمبر فرماندے نے بغیر نمازاں تو جنت لے گیا ہے, بغیر قرآن دیاں تلاوتاں تو جنت لے گیا ہے. میرے پیغمبر نے انہوں حکم دیتا صحابہ نو ایدہ جنازہ بھی پڑھیا جائے, انہوں جناب غسل و کفن بھی دیتا جائے. میرے پیغمبر دے کول ایک خبر جدی آئی ہے, فرمایا کائنات دے لوگو میں اسمانہ تو پوچھے ہیں رب تعالیٰ دی ذات نو جدو میں عرشاں تے رب وال گیا ماں تے اللہ نے میں نو جنت بھی وکھائی ہے, اللہ نے میں نو جہنم بھی دکھایا ہے. تے میرے نبی فرماندے نے ایک بندہ نبی علیہ السلام کو آیا, میں حدیث بیان کراں کیونکہ وقت بھی زیادہ ہو رہا ہے. کہندا سونیا میں نو 3 پیڑیاں عادتاں نے, انہاں تیناں دے وچوں 2 نہیں جے چھڑ سکدا, ایک جیڑی آندے ہو میں چھڑ دینا. کہندا سونیا میں نو جھوٹ بولن دی بھی عادت ہے, سونیا میں نو شراب پین دی بھی عادت ہے, سونیا میں نو زنا کرن دی بھی عادت ہے. اچھا آقا فرماندے نے 2 نہ چھڑ, ایک چھڑ دے. سونیا کی چھڑا, سونیا محبوبہ کی چھڑا, فرمایا جھوٹ بولنا چھڑ دے. جھوٹ ہے چلا گیا. رات نو ادھی رات دا وقت تو آئے تے اٹھ دائے, زین اندر شراب پین دا ارادہ لے کے اٹھے آئے تے سوچ دا جے میں شراب پی لئی تے نبی نال وعدہ کیتا ہے جھوٹ بولنا, تے جے میں آکھیا میں شراب پیتی ہے تے نبی پاک نے تے سویرے سزا دینی ہے. کہندا میں شراب چھڈی تے تھوڑا جہا وقت گزریا تے زنا دا ارادہ لے کے اٹھدا تے سوچدا جے میں بدکاری کر لئی تے سویرے میں آمنہ دلال دی خدمت دے اندر جانا ہے. جے نبی نے پوچھیا برائی کیتی ہو کہ نہیں, جے میں جھوٹ بولیا تے نبی نال وعدہ کیتا ہے جھوٹ بولنا نہیں, جے میں کہیا میں زنا کیتا تے نبی پاک نے تے تھرے مارنے نے, تے کہندا میں زنا بھی چھڈیا
گیا سویرے میرے آقا دی خدمت اندر حاضر ہو کے کہندا ہے حکیمہ میں تیریاں حکیمہ تو صدقے تے قربان جاواں تو ایک چھڑائی سی ایک دی وجہ تو اللہ نے تین چھڑا دتیاں نے ایک جہنمی بندہ جہنم دے اندر سڑدا پیا ہے بڑے ترلے کرن دے اللہ فرماندے نے جہنم وچ اور بھی بتیرے نے او تو بڑا رولا پایا خیر ہے کہندا یا اللہ جہنم دے عذاب بڑے ڈاڈے نے اللہ فرماندے نے تو کی چاہنا ہے کہندا اللہ مینوں انج کر جہنم وچ کڈ کے دے کنارے تے بہا دے فرمایا اچھا میں بہا دواں گا تے اگے تے نہیں منگے گا کہندا نا اللہ پکا وعدہ اس تو کہ سوال نہیں کردا فرمایا جا بیٹھ جا اور رحمت ہے نا جدو جوش وچ آ گئی ساڈے ورگے بھی لگے جان گے انشاءاللہ اور جانا کہ کوئی نہ ہن روزیاں وچ نہیں جانا تے پھر کدو جانا اللہ مدینے بھی لے جائے اللہ مکے بھی لے جائے اللہ حاجی عبدالقیوم صاحب سمیت سمیع اللہ ساجد سمیت اللہ چوری طارق صاحب سمیت تانوں مینوں ساریاں نوں اللہ ایک جہاز جی دنیا دی جنت وکھا دے ہاں پیر ضیاء الرحمان صاحب دی سمیت بڑی سونی ٹوپی پائی ہے ماشاءاللہ میں دعا کرنا اللہ تعالیٰ تانوں جنت دے حلے نصیب فرمائے اللہ فرماندے نے جہنم دے کنارے تے بیٹھ جا تے ایک میری سن لے اگے تے نہیں نہ منگنا کہندا یا اللہ اگے نہیں منگاں گا تے میرے نبی فرماندے نے جہنم دے کنارے تے بیٹھ گیا تے سامنے نظر ماردا تے سامنے بندے نوں ہریا بھریا ایک درخت نظر آ گیا ہے تے صبر نہیں کر سکیا تے صبر بھی نہیں ہوندا پیا کیونکہ بندہ ہے نا ساڈے کول صبر ہوندا ہی نہیں نبی پاک علیہ السلام فرماندے نے بندہ کہندا یا اللہ جے آکھیں تے میں او درخت دی چھاویں نہ ٹر جا او اللہ فرماندے نے تو تے آندا سی میں منگدا نہیں تے کہندا یا اللہ اوتھے بھیج دے کہندا اللہ اوتھے بھیج دے اللہ فرماندے نے جا ٹر جا نیچے چشمہ وگرے آئے تے او بندہ درخت دی چھاؤں دے نیچے بیٹھ گیا تے سامنے نظر ماردا ہے تے سامنے او دے نالوں بھی ایک دوسرا کھریا بھریا درخت نظر آ گیا تے کہندا یا اللہ جے آنکھیں تے میں او درخت دی چھاویں نہ ٹر جاواں اللہ فرماندے نے کی آکھیا ہی کہندا او درخت دی چھاویں فرمایا تو تے آندا منگدا نہیں ہن دوجی تھاں تے آ گیا ہن تیجی دا سوال کیتا ہی کہندا یا اللہ او درخت دی چھاؤں تھلے بھیج دے تے میں اگے کچھ نہیں منگاں گا فرمایا جا چلا جا رحمت تے اللہ دی رحمت اللہ بھی نو جنت دا دین دا پروگرام بنا چکے نے والمن خاف مقام ربہ جنتان فبأي آلاء ربكما تكذبان اللہ فرماندے نے جا ٹر جا تے بندہ درخت دی چھاؤں تھلے جا کے بیٹھ گیا ہے تے سامنے نظر ماردا ہے سامنے نظر ماردا تے سامنے جنت دا دروازہ نظر آ گیا ہے تے کہندا یا اللہ جے آنکھیں تے میں جنت دے بوے اگے ٹر جاواں اللہ فرماندے نے تو تے آندا سے میں منگدا نہیں او بار بار آنا ہے بار بار وعدہ خلافیاں کرنا ہے کہندا یا اللہ آخری وار آئی جنت دے بوئے اگے کال دے تے اس تو اگے نہیں منگدا اللہ دے نبی فرماندے نے رب کہندا جا ٹر جا اے جنت دے دروازے اگے بیٹھ گیا رب نے مندر انج دا بناتا ہے اندروں جنتیاں دے گلاں کرن دی آواز ہوندی ہے گفتگو کرن دی آواز ہوندی ہے تے بولدا بھی نہیں تے صبر بھی نہیں ہوندا تے سوچدا ہے کہندا او نہ ہوے ہن رب نو آکھیا تے غصے چا کے واپس ہوتے ہی چھوڑ دے جدوں بھیجیا سو تے چھپ کر رہا تے میں صدقے جاواں اپنے رب تو تے اللہ پاک دا پیار ویکھ لو تے اللہ پاک آپ ہی بول پے نے سبحان اللہ رب آپ ہی بول پے اللہ فرماندے نے بہ رہے ہیں او منگدا نہیں کہندا یا اللہ جے میں آکھیں تے میں جنت دے اندر ہی وڑ جاواں جے آنکھیں تے میں جنت دے اندر نہ ٹر جا فرمایا جا چلا جا دروازہ کھل گیا ہے تے اندر ویندا دنیا ہی دنیا اوتھے تے تیر رکھن نو جگہ نہیں رب نے منظر ہی جدا بناتا ہے کہندا یا اللہ ایتھے تے دنیا ہی دنیا ہے تے میں کتھے رہنا ہے اللہ فرماندے نے کمڑے آ انساناں جنہ زمین تے اسمان دا فاصلہ سی جے میں تینوں اینی کو جگہ جنت وچ دے دیاں تے راضی ہے جنہ زمین تے اسمان دا سن تے فاصلہ سی تے اگوں پتہ کی کہندا یا اللہ میں ریڑ کھڑ کے جہنم وچ جنت وچ مر کے پہنچیا واں یا اللہ تو مینوں اینی جگہ کتھے دینی ہے تو تے میرے نال مذاق پیا کرنا ہے
حضرت عبداللہ بن مسعود نا حدیث سنا کے نا اتھے تک تے مسکرا پہ جدوں بندہ کہے گا نا رب نو یا اللہ تو تے مذاق کرنا ہے تے فتبسما میرا رب بھی ہس پیا بولو رب بھی مسکرا پیا نبی پاک صلی اللہ حضرت عبداللہ بن مسعود حدیث دے راوی مسکرا پیا عبداللہ بن مسعود فرماتے ہیں مینوں پوچھو میں کیوں مسکرایا وا ہاں جی دسو کیوں مسکرائے جے کہ میں نبی دی زبان تو حدیث سنی ہے تے جدوں نبی پاک کے حدیث اس جملیاں تے پہنچے کہندا یا اللہ تو تے مذاق پیا کرنا ہے تے میرا سونا نبی بھی مسکرا پیا سن تے اسی نبی پاک نے سانو پوچھا جویں میں تانوں کیا مینوں پوچھو تے نبی پاک فرماندے نے او میرے ساتھیوں مینوں پوچھو میں کیوں مسکرایا ماں جی اللہ دے نبی جی بتائیے فرمایا میں اس واسطے مسکرایا ماں اللہ اپنے بندے دی حرکت دیکھ کے رب بھی مسکرا پیا ہے رب بھی مسکرا پیا ہے تے میرے پیغمبر فرماندے نے اللہ فرماندے نے او کمڑیا او تو ایک ہی گل کیتی ہے تے میرے نبی پاک فرماندے نے آخری بندے نے رب نو بھی ہسا دیتا ہے تے اللہ فرماندے نے جاؤ بندیا تو ایک گل کیتی ہے جنہ زمین تے اسمان دا فاصلہ ہے ایک وار نہیں جا میں تینوں 10 گنا زیادہ جگہ دے دیتی ہے متقین علی فرش بطائنها من استبرق وجن الجنتین دان فبأي آلاء ربكما تكذبان فيهن قاصرات الطرف لم يطمثهن انس قبلهم ولا جان فبأي آلاء ربكما تكذبان كأنهن الياقوت والمرجان فبأي آلاء ربكما تكذبان هل جزاء الإحسان إلا الإحسان فبأي آلاء ربكما تکذبان آقا فرماندے نے جڑا رب کو ڈر گیا جنت دے 100 درجے نے ایک تو دوسرے درجے دا فاصلہ انہا ہے جنہ زمین تے اسمان دے درمیان ہے تے رب نے فردوس اپنے عرش دے نیچے رکھی ہے تے انشاءاللہ جگہ انہاں نو ملنی ہے یا ایھا الذین آمنوا اتقوا اللہ حق تقاتہ ولا تموتن الا وانتم مسلمون اللہ کو دعائے اللہ سانوں بھی اپنے کو ڈرن دی توفیق عطا فرمائے اللہ جنت نو حاصل کرن دی اس نیکیاں دے موسم بہار اندر توفیق دے سبحان ربک رب العزت ما یصفون والسلام علی المرسلین والحمد للہ رب العالمین